مرادیا، ایہہ داستان میں جناب دی خدمت وچ پیش کر رہیا تے گا کے سنا رہیا اے صادق بھٹی باغ موڑ والا۔ ریکارڈ کر رہے نیں لالا جی گلشن سٹوڈیو شیخوپورے والے۔ تے واقعہ انج ہویا کہ شہر گوجرے وچ کال پے گیا تے گجر اوتھوں ٹر پئے۔ اوہناں آ کے سیالکوٹ وچ ڈیرا لا لیا۔ صادق بھٹی دسدا کس طرح اوتھوں گوجرے وچوں ٹردے نیں۔ او کال پیا وچ گوجرے جی، اٹھ گجر چلے۔ اگے اوہناں لا لئے مجھیں دے گلے جی۔ منزلاں کردے بھاریاں، او منزلاں کردے بھاریاں جی، بہت آئی چلے۔ جہیرے راجے سل دے، او جہیرے راجے سل دے اوہناں جا کے ملے جی۔ نوکر راجے سل دا، او نوکر راجے سل دا راجے اگے پکارے۔ او گجر آ گئے گوجریوں کوئی بہتے سارے، اوہناں دے کناں تیک ڈگوریاں، او کناں تیک ڈگوریاں، سراں تے صافے کالے۔ او رکھ اجاڑن تساں دی، او رکھ اجاڑن تساں دی، نہیں کوئی ڈر تمہارے۔ رکھ اجاڑن تساں دی، نہیں کوئی ڈر تمہارے۔ آکھیا بادشاہ، گوجرے وچوں گجر آ گئے نیں، اوہ بن پچھیاں توں ہی فصلاں اجاڑدے پھردے نیں۔ اوہ راجے سل نے آکھیا، جاؤ اوہناں دا پتا کرو کتھوں آ گئے نیں، کی کردے نیں، کیوں بن پچھیاں توں فصلاں اجاڑدے پھردے نیں۔ آ نوکر ٹر پئے، جا کے گجراں نوں کہیا، گجر، بادشاہ تہانوں بادشاہ بلاندا اے پیا۔ آ گجر آ گئے، آکھن لگے، جیویں بادشاہ، ساڈے واسطے کی حکم اے؟ ایہہ آکھیا، گجرو، تسیں بن پچھیاں توں یار فصلاں اجاڑدے پھردے جے۔ گجراں کہیا، بادشاہ، ساڈے ملک وچ کال پے گیا اے تے تیرے ملک چ آ گئے آں، سانوں چار دن رہن کٹ لین دے۔ آخر بادشاہ سی، اوہنے سوچیا مصیبت دے مارے آ گئے نیں، چلو کوئی گل نہیں۔ اوہناں، گجرو، تہانوں اک گل میری مننی پے گئی۔ آکھیا، جیویں بادشاہ، گل دسو کیہڑی تہاڈی؟ اوہناں وی 1.25 من ددھ میری روز کچہری وچ آؤنا چاہیدا اے۔ آکھن لگے، جیویں بادشاہ، ایہہ تے ایڈی کوئی گل ہی نہیں، ددھ آ جایا کرے گا۔ آ گجری 1.25 من ددھ دی گاگر لے کے جاندی کچہری، کس طرح جاندی اے؟ او گجری مٹکی چک کے ہو گئی اے راہی۔ او مہر شاہ فقیر نے جنگل تاڑی لائی۔ میرا روزہ 12 سالاں دا، او میرا روزہ 12 سالاں دا، بچہ چا کھلائیں۔ گجری مکھ توں بولدی، حکم نوں کردی زردا۔ گل پینا پیر جی، او گل پینا پیر جی، ٹھنڈا تے سردا۔ ددھ اج تولیا میرے گھر دیاں مرداں، 1 تولا ددھ وی گھٹ گیا اے۔ 1 تولا ددھ وی گھٹ گیا، بند ہو جان گرجاں۔ پینا نہیں او بچیے، او پینا نہیں او بچیے، صرف دیدار میں کرنا۔ آ مہر شاہ فقیر نے جنگل وچ تاڑی لائی سی، 12 سال ہو گئے اوہنوں روزہ رکھیا سی۔ گجری ددھ لے کے جا رہی، اوہنے آواز مار کے اوہنوں ڈکیا، کہن لگا، پتر، جاں میں تیرے بھانڈے وچ بگا نیر ویکھیا تے جاں میں اپنی ماں دا ویکھیا سی، صرف میں دیدار ہی کرنا اے۔ آ گجری نے سوچیا، درویش اللہ دا ترلے کردا ہوندا، میں پینا نہیں، صرف میں دیدار ہی کرنا اے۔ آ تے گجری مٹکی فقیر اگے کس طرح لاہ کے رکھدی اے تے فقیر اپنی کلا کس طرح وکھاندا اے۔ ہاں جی ماسٹر جی۔ او گجری مٹکی لاہ کے اگے فخر ٹکائی۔ او گجری مٹکی لاہ کے اگے فخر ٹکائی۔ او مہر شاہ فقیر نے، او مہر شاہ فقیر نے سجی چیچی پائی۔ 1.25 سیر ددھ گھٹ گیا، 1.25 سیر ددھ گھٹ گیا، پیر نے ذرا کلا وکھائی۔ او گجری مٹکی لے کے اوتھوں ہو گئی ویکھو راہی۔ تولا راجے سل دا تولے توں تڑوائی۔ 1.25 سیر ددھ گھٹ گیا، 1.25 سیر ددھ گھٹ گیا، وچ رلدا نہیں جی۔ گجری دغا کما لیا، او گجری دغا کما لیا۔ آ راجے سل دے تولے نے کہیا راجے سل نوں، بادشاہ، اج دوسرا دن ہویا، 7.25 سیر ددھ ای نئیں وچ رلن ڈیا، ایہہ گجری دے پانی پا کے لے آئیے۔ اوہنے آکھیا، کیوں وی گجریے، توں کی کیتا؟ کہن لگی، جی میں بادشاہ، میں تے کجھ وی نئیں کیتا۔ اک راہ وچ کونا جیہا فقیر بیٹھا اے، آ اوہنے ددھ پیتا نئیں، اوہنے میری سجی چیچی پائی اے، جو کجھ کیتا فیر اوہ پیر نے کیتا۔ اوہ راجے سل نے کہیا، اپنے نوکراں نوں آکھیا، جاؤ کونے جیہے فقیر نوں لے کے آؤ، کیہڑا فقیر اے اوہ؟ آ نوکر ٹر پئے، اوہ راہ وچ ٹرے جاندے نیں، کوئی آہندا لت توں پھڑاں گے، کوئی آہندا بانہہ توں پھڑاں گے۔ اک اوہناں وچوں درویش دے منن والا سی، اوہنے آکھیا، نہ بئی، اس طرح فقیر نے کدی وی نئیں آؤنا۔ آ اوہناں نوں دسدا، کس طرح دسدا؟ فیر فقر نوں کرنا سلام اچھا، بھاویں حال تھیو بے حال ہووے۔ ایہہ نہ سمجھیے ایہدے وچ کجھ نئیں، متاں ایہدا کوئی پچھلا کمال ہووے۔ فقر 14ویں پیڑھی تک مار کردا، بھاویں کسے فقیر دا بال ہووے۔ محکم دی نہ گودڑی نہ پول ویکھیے، متاں گودڑی دے وچ لال ہووے۔ اوہ گئے، جا کے فقیر نوں گھٹن لگ پئے۔ فقیر نوں مومن کیتا، کہن لگے، مہر شاہ فقیر، ایہہ تہانوں بادشاہ بلا رہیا کچہری۔ آ مہر شاہ فقیر اوتھوں ٹر پیا، آ گیا۔ آہندا، جی میں بادشاہ، میرے واسطے کی حکم اے؟ تے آہندا، مہرو، اوہ ساڈے شہر دے ٹکڑے منگ منگ کے ساڈے تے جادو کرن لگ پیا۔ آکھن لگا، جی میں بادشاہ، میں کوئی جادو نئیں کیتا، میں صرف آہ سجی چیچی پائی اے۔ راجے سل نے تلوار مار کے چیچی اوہدی کٹ کے پراں ماری۔ مہر شاہ فقیر نے چیچی پھڑی تے تلاء تے ٹر گیا۔ کیہڑے تلاء تے گیا؟ جتھے اوہدی بھین راستی نہاندی ہوندی سی۔ آ مہر شاہ فقیر نے اوتھے چیچی دھوتی، اک قطرہ خون دا پانی دے وچ ڈگا تے پھل بن کے ترن لگ پیا۔ تے اودھروں ہونی مائی راستی ستی پئی تے اوہنوں جا کے جگاندی اے۔ صادق بھٹی دسدا تے لالہ جی ریکارڈ کردے نیں، کس طرح جا کے اوہنوں جگاندی اے۔ او ستی مائی راستی نوں ہونی ٹنب جگائی۔ او لے کے ست سہیلیاں وی اتے تلاء تے آئی۔ اگوں پھل نظریں پے گیا، اگوں پھل نظریں پے گیا، اوتھے سبھناں خوشی منائی۔ او وارو واری کڑیاں نے لمی تاری لائی۔ اوہناں سارا زور لا لیا، پھل پھڑیا جاندا ناہی۔ آ کڑیاں اوس پھل نوں بڑے گھیرے پاندیاں نیں، پھل نئیں پھڑیندا پیا۔ اوہ تھک گئیاں، کہن لگیاں، راسیے، اسیں تے تھک گئیاں واں، تے توں ویکھ کھاں جے پھل پھڑیا جائے تے۔ آ مائی راستی کس طرح یاد رب نوں کردی تے پھل نوں کس طرح جا کے پھڑدی اے۔ او اٹھی مائی راستی وی یاد رب نوں کردی۔ او لمی تاری لا کے او جا پھل نوں پھڑدی۔ او پڑھ بسم اللہ پھل نوں، او پڑھ بسم اللہ پھل نوں نال مکھ تے لایا۔ او پڑھ بسم اللہ پھل نوں نال مکھ تے لایا۔ حضرت پیر مرادیاں پیٹ چ داخل ہویا۔ آ پڑھ بسم اللہ پھل نوں نال مکھ تے لایا، حضرت پیر مرادیا پیٹ چ داخل ہویا۔ اوہ 5-6 مہینے گزرے۔ راجے سل نے ویکھیا، اوہنے آکھیا بئی لوک ویکھن گے تے کی آکھن گے کہ راجے سل دی بھین ایہو جیہی ہو گئی اے۔ ادھی رات the time ہویا، اوہنے دھکے مار کے محلاں چوں باہر کڈھ دتا۔ مائی راستی اوتھوں جوں ٹری، لاہور مقبرے وچ آ کے اوہنے ڈیرا لا لیا۔ آئے تے روٹی پینا کتنا کر کے کھاندی اے۔ اوہنوں 11 مہینے گزر گئے۔ دائیاں مائیاں نوں پچھدی اے، تہانوں سبھے نوں واراں، بچی بچہ نویں مہینے پیدا ہوندا اے، مینوں گزر گئے 11۔ اک دن بازار دے وچ جا رہی اے تے اوہنے آواز ماری حضرت پیر مرادیے نے۔ آکھیا، ماتا، اوہنے چار چفیرے ویکھیا، اوہناں بندہ ذات کونی تے آواز آ رہی اے۔ فیر تھوڑا جیہا ٹری، فیر آواز ماری، آکھیا، ماتا! آہندی، بندہ ذات کونی تے آواز آ رہی۔ آہندی، کون مینوں ماتا ماتا آکھی جاندا اے؟ حضرت پیر مرادیے نے آواز دتی، آکھیا، اے مائی، توں ہندوآں دی لڑکی ایں، میں مسلمان بندہ واں۔ جنا چر توں محمد مصطفیٰ دا کلمہ نہ پڑھیا، میں پیدا نہیں ہونا، بھاویں 36 سال وی گزر جان۔ آ مائی راسی نے محمد مصطفیٰ دا کلمہ پڑھیا، حضرت پیر مرادیا پیدا ہویا۔ جدوں اوہ پیدا ہویا تے جانی جان لوکاں نوں، سب نوں تاراں پہنچ گئیاں۔ آ تے شاعر اوتھے کی لکھدا اے؟ سب نیک نمازیاں بندیاں نے اکو متھا پکایا۔ او بندہ ہویا جے دین دا، او بندہ ہویا جے دین دا وی بہتا چنگا ہویا۔ او ڈینکا وجے گا دین دا وی جس دن ایہہ وی مویا۔ آؤ 10، 12 سال گزرے، پیر مرادیا جوان ہو گیا۔ مائی راسی نے سوچیا کہ پتر میرا ہن جوان ہو گیا، دل کردا کہ پچھاں ٹر جائیے۔ اودھروں راجے سل نے قلعہ پوانا شروع کر دتا۔ آ کہن لگی کہ اوتھے ٹر جانے، اوہنوں ہن کیہڑا ساڈی سیان اے؟ اوتھے جا کے میرا پتر دیہاڑیاں کرے گا تے روٹی پانی کھاندے رہاں گے۔ آ ماں پتر سیالکوٹ دی تیاری کر لیندے نیں۔ صادق بھٹی باغ موڑ والا دسدا اے تے لالا جی ریکارڈ کر رہے نیں، کس طرح جاندے نیں سیالکوٹ نوں۔ او چلے سیالکوٹ نوں بئی ماں پت پیارا، انجل اوہناں دا مک گیا وی کھا بیٹھے سارا۔ او اندر سیالکوٹ دے او جا کرن اتارا، اندر سیالکوٹ دے او جا کرن اتارا۔ لو جناب، پیر مرادیے دا پہلا حصہ پیش کیتا گیا اے۔ تھوڑے دناں بعد دوجا حصہ وی پیش کیتا جائے گا۔ ہن صادق بھٹی نوں لالا جی گلشن سٹوڈیو دی طرفوں اجازت دیو، رب راکھا۔